سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے آپ فرماتے نے مسجد نبوی دے اندر تشریف فرمانے صحابہ بھی بیٹھے نے نبی کریم علیہ السلام بھی تشریف فرمانے ایک عربی آیا اس نے آکے مسجد سین دے اندر پیشاب کرنا شروع کر دیتا نبی کریم علیہ السلام نے ان دی طرف دیکھیا صحابہ نے بھی ان دی طرف دیکھیا صحابہ غصے دے نال ان دی طرف جان لگے نبی کریم علیہ السلام نے فرمایا رک جاؤ اس نو پیشاب کر لین دیو رک جاؤ نبی کریم علیہ السلام نے اپنے صحابہ نو روک لیا لیکن صحابہ جڑے غصے نال پہ ویکھدے نے جڑے ویلے اس عربی نے پیشاب کر لیا نبی پاک علیہ السلام نے اس نو کول بلایا اس نو بلا کے حضور علیہ السلام نے مسکرا کے ان دے نال گفتگو فرمائی حضور نے فرمایا اے عربی اے اللہ دے گھر نے ایتھے پیشاب نہیں بلکہ ایتھے عبادت کری دی ہے نوجوانوں میں اگر آج دا کوئی شخص ہوندا اگر آج دا کوئی بچہ بھی اگر مسجد دے اندر اگر اون دا پیشاب نکل جائے لوگ اس دے باپ نو بھی تانے دین گے لوگ جڑا ہے اس نو جڑا طنز کرن گے اپنی اپنی زبان دے نال جڑا گالی گلوچ کرن تے بھی آ جان گے پورے محلے دے اندر جڑا ہے اس بات نو پھیلان گے فلانے بندے نے یا فلانے بندے دے جڑا بچہ ہے اس نے مسجد دے اندر پیشاب کیتا ہے آ ساڈے اخلاق نے نبی پاک علیہ السلام نے اس نو اس طریقے دے نال سمجھایا کہ آن والا شخص جڑا ہے سمجھ گیا کہ اے اللہ تعالیٰ دے گھر نے ایتھے عبادت کرنی ہوندی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جا تینوں چھوڑیا او شخص جڑا ہے چلا گیا اور ابھی چلا گیا نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ جتھے اس نے پیشاب کیتا ہے اوتھے پانی جڑا ہے پانی ڈال دیتا جائے وہ تو صفائی کر دیتی جائے پانی ڈال دیتا جائے آ تیرے تے میرے نبی دا اخلاق ہے رب دا گھر ہوے پاک ہوے سمجھدار بندہ ہوے عربی ہوے آ کے پیشاب کر دے تیرے تے میرے نبی غصہ نہ کرن آ تیرے تے میرے نبی دا اخلاق ہے آؤ اپنے اپنے اخلاق نو بہتر بنا لو حضور دے اخلاق والا رنگ جڑا اپنے اوپر چڑھا لو اخلاق بہتر ہوے گا میرے آقا نے فرمایا جیتا اخلاق بہتر ہوے گا او قیامت سب تو پہلے جنت وچ جاوے گا فرمایا کہ جنہ اخلاق بہتر ہوے گا قیامت والے دن جنت وچ بھی پہلے جاوے گا اسی اپنے اپنے اخلاق کو بہتر کریے اپنے اپنے اخلاق کو اسی بہتر کر لئیے میں ایندا رنگ انج پیش کراں کہ تیرے خلق کو حق نے عظیم کہا تیرے خلق کو حق نے جمیل کہا کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ تیرے خالق حسن و ادا کی قسم کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ تیرے خالق حسن و ادا کی قسم